میرے تواڈے تے اللہ پاک دا بہت بڑا فضل ہویا ہے کہ اسی کائنات دی سب تو پاکیزہ سب تو خوبصورت جگہ اللہ دے گھر دے اندر آئے ہاں، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کائنات دی سب تو خوبصورت اور بابرکت جگہ اللہ دا گھر ہے، مسجد ہے، اور سب تو نحوست والی جگہ یہ بازار نے۔ اس وقت اسی تشریف فرما ہاں تو کائنات دی سب تو برکت والی جگہ اللہ دے گھر اندر تشریف فرما ہاں۔ ایتھے فرشتے بھی بیٹھے نے، ہر بندہ اللہ پاک دے فرشتیاں دے نال بیٹھا ہے، کائنات دی سب تو برکت والی جگہ چ بیٹھے ہو اور فرشتیاں دے نال بیٹھے ہو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جڑا بندہ من خرج من بیتہ الی المسجد ان یتعلم او یعلم فہو کاجر الحاج المعتمر۔ سلسلہ حدیث صحیحہ اندر نبی پاک دی حدیث موجود ہے۔ آپ علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ اللہ دے گھر اندر آ کے بہندا ہے اس واسطے آندا ہے یا میں دین دی گل سکھا دیاں گا یا دین دی گل سکھ لاں گا، دین دی گل سکھا دیاں گا یا دین دی گل سکھ لاں گا۔ جڑا بندہ اس نیت نہ مسجد چ آندا ہے ہجے مسجد چوں باہر نہیں نکلدا، اللہ پورے ایک حج تے پورے عمرے دا اللہ پاک ثواب عطا فرما دیندے نے۔ لگدا ہے تہاڈا دل نہیں کردا حج عمرہ کرن نوں، لکھاں روپیہ لگدا ہے حج عمرہ کرن تے تہاڈی سستی دس دے کہ دل نہیں لگدا پیا تہاڈا۔ اللہ کو دعا کر لئیے اللہ ایتھوں نکلن تو پہلے ہی سانو حج دے عمرے دے برابر اللہ پاک ثواب عطا فرمائے۔ اجے بھی نہیں بولے اللہ اپنی رحمت دے نال عطا فرمائے۔ ہمیں تواڈے پاسپورٹ نہیں بنے اللہ دے اجر چ کمی نہیں آئے گی، انشاءاللہ اخلاص نال بوو گے، عقیدہ توحید لے کے بیٹھے ہو۔ کائنات دے ہر بندے دی گل غلط ہو سکتی ہے پر سارے بولو مل کے بولو کٹھے بولو، نبی پاک دی گل غلط ہو سکتی، سارے بولو غلط ہو سکتی۔ تو جدوں نبی پاک نے کہتا ہے کہ اللہ پاک جڑا دین دی گل سکھن سکھان واسطے مسیتے آ جائے تے مسیتوں باہر جان تو پہلے ہی اللہ حج جنہ عمرے جنہ ثواب عطا کردا ہے، اللہ ساڈے نامہ اعمال اندر اے اجر و ثواب سانو عطا فرمائے۔ بڑا دل خوش ہویا ہے ججا کلاں پنڈ جا کے تہاڈا شوق ویکھ کے، اللہ دا سوہنا گھر ویکھ کے، جنہاں نے اس گھر نوں تعمیر کیتا ہے دعا کرو جے فوت ہو گیا نے اللہ انہاں دے درجے بلند فرمائے۔ جڑے اس مسجد نمازاں پڑھدے نے، خدمت کردے نے، اس گھر دا خیال کردے نے، اللہ پاک انہاں نوں دین و دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرمائے۔ اور جنہاں نے اج دا یہ پروگرام رکھے ہے پیارے بھائی عبدالستار صاحب، مولانا صدیق الحسن صاحب، اللہ پاک انہاں دے اور تواڈے سب دے مال جان کاروبار عزت اندر برکتاں عطا فرمائے۔ توجہ میرے حال کرنا، نہایت اہم باتاں میں تواڈے پیشے خدمت کرنی چاہنا۔ رومال ہے کسی کو بڑا سا کھچن ڈیا سپیکر پہ، یہ تو کام خراب کرے گا۔ کسی کو رومال ہے چھوٹا دے دیو، ایتھے بن چھڑی۔ جزاک اللہ خیر۔ اللہ اسی چنگے ہاں یا مندے ہاں تیرے گھر چ آئے ہاں، بڑے گناہگار ہاں، اپنی رحمت دے نال اللہ پاک ساڈے ساریاں گناہاں نوں دعا کر لو اللہ پاک نیکیاں اندر تبدیل فرمائے۔ اللہ کولوں معافی لینی ہے، نہیں معافی نہیں لینی، وی آئی پی معافی لینی ہے۔ وی آئی پی معافی یہ وے کہ اللہ پاک اپنی رحمت نال ساڈے ساریاں گناہاں نوں اللہ نیکیاں اندر تبدیل فرمائے۔ سپیکر نہیں چھیڑنا بھائی جانوں، ٹھیک ہے؟ سونا ہو گیا سپیکر ماشاءاللہ۔ احباب گرامی قدر ویکھو نا، میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نوں نہیں ویکھیا تے تساں بھی ویکھیا جے نبی پاک؟ ہولی ہولی بولدے ڈردے پے ہو۔ نبی پاک نوں تساں ویکھیا؟ نہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں ویکھیا نہ تساں نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں ویکھیا، ٹھیک ہے؟ دل کردا نا ویکھن، سارے دل کردا ویکھن۔ اللہ پاک سانوں نبی پاک دا دیدار نصیب فرمائے۔ اور نبی پاک دے صحابہ بڑیاں اچھیاں شاناں والے، نالے نبی پاک دا دیدار کر دے تے نالے نبی پاک نہ سفر کر دے، نالے نبی پاک دا چہرہ ویندے، آپ دیاں زلفاں ویندے، آپ دے رخسار ویندے،
نبی پاک دی داڑھی ویندے نالے آپ دے چہرے دی زیارت کردے۔ نبی پاک علیہ السلام نے ساڑھے واسطے 3 موقع رکھے نے۔ کنے موقع رکھے نے؟ ہولی ہولی بولیو پرچہ ہو جائے گا۔ کنے موقع رکھے نے؟ 3 موقع اللہ پاک نے ساڑھے لی رکھے نے۔ ایک موقع خواب چ نبی پاک نے فرمایا اللہ میرا دیدار عطا کر سکتا ہے، کیونکہ شیطان میری شکل اختیار نہیں کر سکتا۔ شیطان دے وچ ایڈی جرت نہیں کہ نبی پاک دی شکل بن کے کسی سامنے آئے۔ خواب چ نبی پاک دا دیدار برحق ہے۔ حوض کوثر تے نبی پاک علیہ السلام دنیا تو جان لگے تے صحابہ پریشان ہو گئے۔ آپ نے فرمایا صحابہ پریشان نہ آ جائے، حوض کوثر تے اللہ پاک تانوں میرا دیدار عطا کرے گا۔ تیسرے موقع تے نبی پاک نے فرمایا جنت میں اللہ پاک کئی جنتیاں نو نالے جنت دے میٹھے میوے بھی عطا کرے گا تے نالے میرا دیدار بھی عطا کرے گا۔ ویکھو نہ میں نبی پاک نو ویکھیا نہ تساں نبی پاک نو ویکھیا، تے نبی پاک علیہ السلام کو نہ صحابہ ہوندے، گل جٹکے انداز نہ سیدھی سمجھائیے، صحابہ ہوندے کوئی نبی پاک کو لا کے کہندا اللہ دے پیغمبر میں بیمار ہاں میرے لیے دعا کر دو، اللہ مینوں شفا عطا کر دے۔ کوئی نبی پاک علیہ السلام دے کولوں آ کے دعا کراندا اللہ دے پیغمبر میں بے اولاد ہاں دعا کر دو اللہ مینوں اولاد عطا کر دے۔ کوئی نبی پاک ہوندا کہندا اللہ دے پیغمبر میں دھیاں والوں بڑا پریشان ہاں دعا کر دو اللہ میریاں دھیاں والوں پریشانیاں دور کر دے۔ کوئی صحابی ہوندا کہندا اللہ دے پیغمبر کاروبار والوں بڑا پریشان ہاں دعا کرو اللہ کاروبار عطا کر دے۔ صحابہ نبی پاک کول اوندے نالے دعاواں کراندے ہیں، نبی علیہ الصلوۃ والسلام دے کول اوندے، صحابہ نبی علیہ الصلوۃ والسلام دے کول آ کے دعاواں کراندے تے ساڈا بھی دل کردا ہے اسی نبی پاک نو ویکھیا نہیں تے نبی پاک ساڈے لئی بھی دعا کرن۔ کیوں جی دل کردا ہے کہ نہیں کردا؟ بھاویں نبی پاک نو تساں نہیں ویکھیا پر اج بھی تانوں نبی پاک دی دعا لب سکدی ہے۔ بھاویں نبی پاک دنیا تو ٹر گئے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا روضہ بنے ہے، آپ دی قبر پاک بنی ہے۔ کدی زندے بندے دی قبر ویکھی جے؟ دیکھو کدی زندے بندے دی قبر ویکھی جے؟ ہولی ہولی بول دے ہو، کدی زندہ دی قبر ویکھی جے؟ زندے بندے دی قبر نہیں ہوندی، جڑا فوت ہو جائے قبر وہ دی ہوندی ہے۔ تے نبی پاک علیہ السلام تے موت پاک آئی ہے تے نبی پاک دی قبر پاک مدینہ پاک روضہ رسول چ موجود ہے، ٹھیک ہے؟ تے جڑا زندہ ہوئے وہ سندا ہے، کدی مریا بندہ بھی سنیا، کدی مردے نو جو نوائیے تے نوان والے بندے دا مردہ نا دس سکدا میرا نا کی ہے؟ کدی پوچھیا جے مردے کولوں؟ مردے نا نہیں دسدے ہوندے کی ہے، کیونکہ سندے نہیں تے وہ جے نواندے ہوئیے تے سنتے نہیں تے قبر تے جا کے بھی وہ سن سکتے تاں بھی نہیں سن سکتے۔ اس واسطے نبی پاک دے موت پاک آئیے، آپ علیہ السلام دی قبر پاک موجود ہے مدینہ پاک دے اندر۔ نبی پاک علیہ السلام دنیا تو ٹر گئے نے، صحابہ تے انہاں کول دعاواں کراندے رہے تے جے اج سانوں بھی نبی پاک دی دعا لب سکدی ہے، گل قابل غور ہے کہ نہیں؟ سانوں بھی نبی پاک دی دعا لب سکدی ہے کہ نہیں؟ وہ پنڈ والے ہو، ججاں کلاں دے باسی ہو، ادھروں ادھروں ہونے والے ہو، نبی پاک علیہ السلام نے میری تہاڈی بڑی فکر کی ہے۔ چوری صاحب نبی پاک نے میری تہاڈی بڑی فکر کی ہے، اپنے امتیاں دا بڑا خیال کیتا ہے۔ نبی علیہ السلام نے قیامت تک دے آن والے مسلماناں واسطے چند ایسیاں نیکیاں دس دتیاں نے، چند ایسے نیک اعمال دس دیتے نے، جڑا بندہ اللہ دی زمین تے رہ کے آ نیک اعمال کرے گا اللہ پاک انہوں نبی پاک علیہ السلام دیاں دعاواں اپنی رحمت دے نال عطا کر دین گے، انہوں نبی پاک دیاں دعاواں لگ جان گیاں۔ یار ویکھو میرا نام لے کے مکے شریف دے امام نماز پڑھان والے جمعہ پڑھان والے اللہ دے گھر میرا نام لے کے دعا کرن، تہاڈا نام لے کے دعا کرن، کنے خوش ہوو گے؟ بڑے اسی خوش ہواں گے، یار بیت اللہ دے امام نے میرا نام لے کے دعا کیتی۔ تے جے مسجد نبوی دا امام میرے تہاڈے لئی دعا کرے، مسجد نبوی دا امام میرے تہاڈے لئی دعا کرے تے یار گل سنو، ساڈے واسطے کڈی عظمت والی گل ہے کہ مصلی رسول تے کھڑے ہونے والے امام نے میرا تہاڈا نام لے کے دعا کیتی ہے، کڈی شان والی گل ہے۔ ساڈے واسطے دنیا کوئی ولی دعا کرے اسی کنے خوش ہوواں گے، تے جدے دعا کیتی جدے واسطے دعا کر دیتی ہے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا کر دیتی ہے، او دی عزت عظمت دا مقابلہ ہو سکتا ہے؟ سارے بولو او دی عزت عظمت دا مقابلہ ہو سکتا ہے؟ دنیا دا امام بیت اللہ دا مسجد نبوی دا کوئی ولی دعا کر دے انہیں خوش ہونے ہاں تے نبی پاک نالوں وڈی ولایت کسے دی ہو سکتی ہے؟ نبی پاک نالوں وڈا شان کسے دا ہو سکتا ہے؟
آؤ پھر میرا بھی دل کردا ہے مینوں نبی پاک دی دعا لبے، تہاڈا سارے دا بھی دل کردا ہے سانوں نبی پاک دی دعا لبے، تے نبی پاک دی دعا لبدی کیویں نے؟ آؤ میں رب دا قرآن پڑھ کے تانوں دساں، ایک دو گلاں دساں تے گل ختم کراں۔ میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قرآن آیا ہے۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا اے میرے حبیب پیغمبر علیہ السلام، میں اللہ تانوں کہنا کہ تسی اپنے امتیاں لئی دعا کریا کرو، تہاڈی دعا دی برکت دے نال میں تہاڈے امتیاں دیاں پریشانیاں دور کرنا۔ اے میرے پیغمبر میں رب تانوں کہنا کہ تسی اپنے امتیاں لئی دعا کریا کرو، تہاڈی دعا دی برکت دے نال میں تہاڈے امتیاں نوں بیماریاں تو شفا عطا کر دینا، تہاڈی دعا دی برکت دے نال میں تہاڈے امتیاں دے کاروبار وچ برکتاں پا دینا۔ اے میرے پیغمبر تسی دعا کریا کرو، تہاڈی دعا دی برکت دے نال میں تہاڈے امتیاں دیاں کل پریشانیاں دور کر دینا۔ ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اے میرے پیغمبر تسی اپنے امتیاں دے حق اندر دعاواں کرو تے تواڈیاں دعاواں نوں میں اللہ قبول کراں گا۔ دعاواں کون قبول کردا ہے؟ جھاکا لا کے بولو میں چندہ منگن والا مولوی نہیں، دعا کرو۔ دعاواں کون قبول کردا ہے؟ دعاواں کدے کولوں منگی دیاں نے؟ ساڈے سوالاں دا جواب کون دیندا ہے؟ اولاداں کون دیندا ہے؟ دعاواں کون قبول کردا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ کہہ رہے نے تسی دعاواں کرو، تہاڈیاں دعاواں نو میں اللہ قبول کراں گا۔ جے نبی پاک دی دعا نو اللہ تو علاوہ کوئی قبول نہیں کردا تے میریاں دعاواں نو بھی رب تو علاوہ کوئی نہیں قبول کردا، تہاڈیاں دعاواں نو بھی اللہ تو علاوہ کوئی نہیں جے قبول کردا، کوئی کرنی والا نہیں جے کردا، کوئی دھرتی والا نہیں جے کردا، کوئی زندہ پیر نہیں جے کردا، کوئی مردہ پیر نہیں جے کردا، کوئی عامل نہیں جے کردا، کوئی نجومی نہیں جے کردا۔ سنو اللہ پاک دا قرآن، اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا، اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا من دون اللہ من لا یستجیب لہ الی یوم القیامہ وہم عن دعائہم غافلون۔ ومن اضل ممن يدعو من دون الله من لا يستجيب له الى يوم القيامة وهم عن دعائهم غافلون۔ اللہ پاک نے فرمایا او بڑا بڑا چلا بندہ ہے، او بڑا بڑا بیوقوف بندہ جڑا رب نو چھوڑ کے غیراں دے کولوں منگے، او بڑا بڑا پاگل بندہ جڑا ایک رب نو چھوڑ کے غیراں دے کولوں سوال کرے، ایک رب دا در چھڑ کے غیر اللہ دے در تے جا کے منگے، ایک رب دا در چھڑ کے غیر اللہ دے کولوں جا کے سوال کرے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں بھی اللہ قبول کردا ہے تے میریاں تہاڈیاں بھی کون قبول کردا ہے؟ میریاں تہاڈیاں بھی دعاواں اللہ قبول کردا ہے تے رب نو مت دین دی لوڑ نہیں، اللہ نو عقل دین دی لوڑ نہیں، اللہ نو مت دین دی لوڑ نہیں۔ تو پنجابی وچ اللہ دے کولوں منگ، تو سندھی وچ اللہ دے کولوں منگ، تو اردو وچ اللہ دے کولوں منگ، تو پشتو وچ اللہ دے کولوں منگ، تو عربی وچ اللہ دے کولوں منگ، تو بنگالی وچ اللہ دے کولوں منگ، جیڑی زبان چ منگ، منگدا تو جائے گا تیرا رب تینوں عطا کردا جائے گا۔ تو منگدا منگدا تھک جائے گا پر اللہ پاک عطا کر دے تھکن گے۔ اللہ تو منگدا منگدا رج جائے گا پر اللہ دے خزانے میں جو کوئی کمی آئے گی۔
اللہ دے خزانے میں کوئی کمی نہیں آئے گی. رب تے آپ وعدہ لاندا ہے, اللہ تے آپ نمن, اللہ تے آپ منادی کردا ہے, خالی ہاتھ میں چولی بھر دیواں, اوے خالی ہاتھ میں چولی بھر دیواں, تینو مال اولاد تے زر دیواں, تیری ہر مشکل میں حل کر دیواں. پڑھ لو لا الہ آؤندا تے پڑھو تے بھاویں نہ پڑھو, لا الہ الا اللہ ہووے مرضی جے میرے کول آنے دی. اللہ کہندے نے ہووے مرضی جے میرے کول آنے دی, آکے دل دے دکھ سنانے دی, پیری لوڑ نہیں جتی پاڑے دی. پڑھ لو لا الہ الا اللہ. 5000 روپیہ لا کے 10,000 روپیہ لا کے کرائے دی گڈی تے لے کے, گڈی کرائے تے لے کے تو پیر کول دعا کرانا سے جانا ہے, ملنگ دے کول دعا کرانا سے جانا ہے, پیران دے در تے جا کے دعا کرانا ہے, ملنگاں دے کول جا کے دعا کرانا ہے. اللہ کہندے نے میرے در سے آیا کر, کیوں مینوں ملن دا لگدا کرایا نہیں, مینوں ملن دا لگدا کرایا نہیں, میں کوئی دور محل بنایا نہیں, چوکیدار بھی کوئی بٹھایا نہیں. پڑھ لو لا الہ الا اللہ. اللہ کہتے ہیں آجا منگ لے جو کچھ چاہنا ہے, آجا منگ لے, تھی چاہی دیا, پوت چاہی دائی, رزق چاہی دائی, کاروبار چاہی دائی, کی چاہی دائی. اللہ واضح مار دینے آجا منگ لے جو کچھ چاہنا ہے, تیرا رب ہاں کیوں شرمانا ہے, بوئے غیرہ دے کیوں تو جانا ہے. ایک رب نو چھڑ کے بوئے غیرہ دے کیوں تو جانا ہے. چاکا لا کے پڑھو لا الہ الا اللہ. اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے, فرمایا خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم. آؤ میں سب تو پہلا عمل بیان کرنا, جس عمل دے کرن نال بندے نو نبی پاک دی دعا لب گئی جے, مدینے والے امام دی دعا لب گئی جے, پوری کائنات دے پیر دی دعا لب دی جے, رہبر شریعت دی دعا لب دی جے. پہلا عمل میں دسنا ہے, سینے ٹھنڈ پا دیو, درود پڑھ دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے, آپ علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ہے اثر دی جماعت کھڑی ہون تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے, 2 کر کے 2 کر کے پڑھدا ہے, پنجویں 4 اکٹھیاں کر کے پڑھدا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا ہے رحم اللہ امرأ من صلی رکعتین اربع. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اے میرے اللہ میں تیرے نبی دعا کرنا ہے, جیڑا میرا امتی میرے پیار دے اندر, میری محبت دے اندر, میری عقیدت دے اندر, میرے ادب دے اندر, میری حدیث دا پیار دل وچ لے کے میری محبت دے اندر اثر دی جماعت گڑی ہوں تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے, اللہ میں تیرا نبی دعا کرنا ایسے میرے امتی تے آسمان تو اپنیاں رحمتاں نازل کر دے. ججا کلاں دے بازیوں میں تہاڈے کوئی سوال کرنا, مینوں جواب دیا جے. جدے تے رب دی رحمت ہو جائے انہوں کہے شاید ہی تھوڑ رہ جاندی ہے. اگر وہ بیمار ہے تے رحمت نہ شفا لب دی ہے کہ نہیں لب دی. بے اولاد ہے تے رحمت نہ شفا, بے اولاد ہے تے رحمت نہ اولاد لب دی ہے کہ نہیں لب دی. تسی کہو نا قاری صاحب کوئی ایک ایسا لفظ دسو, جملہ دسو کہ ایک جملہ بولا تے اللہ پاک ہر نعمت عطا کر دے, ہر خوشی عطا کر دے, ہر خیر عطا کر دے, ہر خزانہ عطا کر دے. اس ایک جملے دا نام لفظ رحمت جے. جدو بندہ کہنا نا اللہ رحمت کر دے, ادا مطلب بے اللہ شفا بھی عطا کر دے, اولاد بھی عطا کر دے, تے کائنات دیاں ساریاں پریشانیاں نو ختم کر کے رب خوشیاں نہ مالا مال کر دے.
نبی پاک ﷺ نے فرمایا اللہ میں تیرے نبی دعا کرنا اسے میرے امتی دے آسمان تو رحمتہ نازل کر دے. کیڑے میرے امتی دے؟ فرمایا اربع رکعتین. نبی پاک ﷺ نے فرمایا من صلی رکعتین اربع. جڑا بندہ عصر دی جماعت کڑی ہون تو پہلے 4 رکعتاں پڑھ دے اللہ میں دعا کرنا اسے میرے امتی دے آسمان تو رحمتہ نازل کر دے. اج تو بعد عصر دی جماعت کڑی ہون تو پہلے پاویں 2 دن بعد اے عمل کر لیا کر, پاویں 3 دن بعد اے عمل کر لیا کر, پاویں 5 دن بعد ہفتے وچ 1 دن ہی اے عمل کر لیا کر. عصر دی جماعت کڑی ہون تو پہلے 4 رکعتاں 2-2 کر کے پڑھیا کر. کیوں پڑھنیاں نے؟ کیونکہ میں نبی پاک دی دعا لینی ہے, میں مدینے والے امام دی دعا لینی ہے, میں امام الانبیاء دی دعا لینی ہے, میں خطیب الانبیاء دی دعا لینی ہے. دعا کرو اللہ سانو اے عمل کر کے نبی پاک دی دعائے رحمت دا حقدار بڑھن دی توفیق عطا فرمائے. آؤ میں تواڈے سامنے ایک دوسرا عمل بیان کرنا ہے. میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے, آپ علیہ السلام نے فرمایا رحم اللہ رجلا قال خیرا. اے ہون گل آ گئی جے میاں دی, ہون گل آ گئی جے بیوی دی, ہون گل آ گئی ہے بابا جی دی, ہون گل آ گئی ہے ماں محترمہ دی, مائی دی گل آ گئی ہے. سنو پریشانیاں دی گل کرنے والوں, دکھاں دی گل کرنے والوں, قرضیاں دی گل کرنے والوں, بیماریاں دی گل کرنے والوں, نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ پریشان ہے, دکھی ہے, تیاں والوں پریشان ہے, کاروبار والوں پریشان ہے, بھیناں والوں پریشان ہے, رزق والوں پریشان ہے, کاروبار والوں پریشان ہے, اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ میں تیرا نبی دعا کرنا جیڑا میرا امتی رات دے پچھلے پیر آپ بھی مصلے تے آ جاندا ہے, رات دے پچھلے پیر آپ بھی مصلے تے آ جاندا ہے تے اپنی بیوی نو بھی اٹھا کے مصلے تے لے آندا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ آپ بھی مصلے تے رات نو آ جاندا ہے, خامد رات نو مصلے تے آ گیا ہے, انہیں بیوی نو بھی اٹھایا ہے, بیوی مصلے تے آ گئی ہے, خامد بھی بہ کے مصلے تے اللہ اللہ کرن ڈیا ہے, بیوی بھی بہ کے مصلے تے اللہ اللہ کرن ڈی ہے, خامد بھی مصلے تے بہ کے ذکر کرن ڈیا ہے, تلاوت کرن ڈیا ہے, عبادت کرن ڈیا ہے, بیوی بھی مصلے تے بہ کے ذکر کرن ڈی ہے, عبادت کرن ڈی ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ میں تیرے نبی دعا کرنا ایسے خامد تے بھی اپنی رحمت نازل کر دے تے ایسی بیوی تے بھی اپنی رحمت نازل کر دے. ایسے خامد لئی نبی پاک دی دعائے, ایسی بیوی لئی نبی پاک دی دعائے, ایسا جوڑا ایسے میاں بیوی نبی پاک دی دعا دے حقدار بن دے نے جڑے رات نو آپ بھی مصلے تے اوندے نے, بیوی نو مصلے تے لے اوندے نے, میاں بیوی دوویں اللہ اللہ کرن ڈے نے. ایتھے نبی پاک دی دعا دا مطلب پتہ کی ہے؟ اللہ میں تیرے نبی دعا کرنا ایسے جوڑے تے رحمت کر دے. مطلب کی ہے اللہ جے انہاں دے گھر وچ بیماریاں نے تے میں دعا کرنا رحمت کر کے انہاں دے گھراں چوں بیماریاں چک دے. اللہ میں تیرے نبی دعا کرنا اے رات نو میاں بیوی مصلے تے آ کے اللہ اللہ کرن ڈے نے, اللہ میں تیرے نبی دعا کرنا اگر بے اولاد نے تے رحمت کر کے انہاں نو اولاد عطا کر دے. اللہ میاں بیوی رات نو مصلے تے آ گئے نے, اللہ انہاں دے گھر چ غربت ہے, میں دعا کرنا رحمت کر کے انہاں دے گھراں چوں غربتاں ختم کر دے. اللہ اگر انہاں دے گھر دے اندر اللہ انہاں دے گھر اندر لڑائیاں جھگڑے نے, میں تیرے نبی دعا کرنا اللہ رحمتاں کر کے انہاں دے گھراں چوں لڑائیاں جھگڑے ختم کر دے. ایسے خامد ایسے گھر والیاں واسطے نبی پاک دی دعا ہے, ایسی 4 دیواری والیاں واسطے نبی پاک دی دعا ہے, ایسے ویڑے وچ نبی پاک دی دعا ہے. تے میری یہ بھیڑیں تو پریشان ہے, میرے بزرگاں تو پریشان ہے, میرے بھراوا تو پریشان ہے, تے کیوں اپنے دکھ لے کے شریکہ برادری کے رونا ہے؟ شریکہ برادری نے تن نہیں مارنے نہیں, شریکہ برادری نے تینوں نیولنا ہی ہے, شریکہ برادری نے تینوں مینے مارنے نے, شریکہ برادری نے تیرے دکھ ویکھ کے تے منہ تے ہاتھ رکھ کے تے ہسنا ہے. کدی او دے اگے جو روندے ہو, کدی او دے اگے روندے ہو, کدی او دے اگے روندے ہو. دھی والوں دکھ ہے, کاروبار والوں دکھ ہے, قرضہ چڑھ گیا, بیٹی دے رشتے نہیں ہوندے, کاروبار والوں پریشانی ہے, کوئی دکھ ہے, کہاں نہیں انہاں اگے رونا ہے.
وضو کریا کر، مصلا بچھایا کر، اپنے رب نہ یاریاں لایا کر، وضو کر کے آ جا جلد مصلے تے، وضو کر کے آ جا جلد مصلے تے، کر پروسا اکو رب اکلے تے، ہے ایہو طریقہ پاک محمد عربی دا، ہے ایہو طریقہ پاک محمد عربی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، جو کوئی بندہ جو کوئی بندی جو کوئی بندہ رب اگے آن کھلوندا اے، سر سجدے وچ رکھ کے تے رب اگے روندا اے، جو کوئی بندی جو کوئی بندہ رب اگے آن کھلوندا اے، سر سجدے وچ رکھ کے تے رب اگے روندا اے، قدر کردہ رب بھی اس دی اس عرضی دا، قدر کردہ رب بھی اس دی اس عرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی، اپنی مرضی نہ بولو پر سارے بولو، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، چھم چھم رو کے سونے رب نو منا لے تو، چھم چھم رو کے سونے رب نو منا لے تو، اے دین تے دنیا سب خزانے پا لے تو، ہو جا پابند نماز تو نفلی فرضی دا، ہو جا پابند نماز تو نفلی فرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی، فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ نبی پاک علیہ السلام دی دعا مینوں بھی چاہیے، نبی پاک دی دعا تانوں بھی چاہیے، اگر چاہندے ہو سانو نبی پاک دی دعا لب جائے، پہلا طریقہ عصر دی جماعت کڑی ہون تو پہلے 4 رکعتاں پڑھنیاں نے، دوسرا رات نو کدی کدی ہفتے چ ایک واری آپ ہی مصلے تے آؤ، اپنی گھر دی نو بھی اٹھاؤ، آپ بھی اٹھو، رات نو پچھلے پیر مصلے تے آؤ، تسی جو منگ دے جاؤ گے تہاڈا رب تانوں عطا کردا جائے گا۔ آؤ لوگوں میں پھر تواڈے سامنے تیسرا طریقہ دسا جدے عمل کرنا نبی پاک دی دعا لب دی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا نظر اللہ عمران سامع مقالتی حافظها ووعاها ثم ادعا کما سمعا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ میں تیرا نبی دعا کرنا جیڑا میرا امتی پہلے میری حدیث نو سندا ہے، سن کے پھر انہوں یاد کر لیندا ہے، یاد کر کے بیوی نو نہیں پتا بیوی نو پیغمبر دی حدیث سنا دیندا ہے، دھی نو نہیں پتا سن کے یاد کر کے دھی نو نبی دی حدیث نو یاد کروا دیندا ہے، یار نو نہیں پتا سن کے یاد کر کے اس حدیث سے اپنے یار نو لا دیندا ہے، ہمسائے نو نہیں پتا نبی دی حدیث سن کے یاد کر کے ہمسائے نو دی حدیث سے لا دیندا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ جیڑا میرا امتی میری حدیث نو سن لیندا ہے پھر انہوں یاد کر لیندا ہے، جنوں نبی دی حدیث دا نہیں پتا انہوں نبی دی حدیث سنا کے لا دیندا ہے۔ اللہ میں تیرے نبی دعا کرنا ایسے میرے امتی نو قیامت نو او دے چہرے نو اللہ عذاب تو محفوظ فرما۔ یار میری گل سنو، زندگی چ میں کنے جمعے پڑھائے نے تے تساں زندگی چ کنے جمعے پڑھے نے، زندگی چ میں بڑے جلسے کیتے نے تے تساں کنے جلسے سنے نے، زندگی چ میں بڑے درس کیتے نے تے سنے نے، تساں کنے درس دیتے نے، تساں کنے درس سنے نے۔ یار میں اپنے آپ نو پوچھنا تسی تے بڑے نیک بیٹھے ہو، مینوں کنیاں نبی پاک دی حدیثاں یاد نے تے میں کنے کو لوگاں نو نبی پاک دی حدیث تے لایا ہے۔ ججاں والے باسیو غصہ نہ میری گل دا کریا جے، تسی ہر شعر سنیا ہے، ہر مولوی تساں سنیا ہے، ہر طرح تساں سنی ہے، مولانا محمد حسین شیخ پوری طرح تساں نہیں سنی، مولانا عبداللہ شیخ پوری صاحب طرح تساں نہیں سنی، سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ طرح تساں نہیں سنی، یزدانی صاحب طرح تساں نہیں سنی،
شبیر شاہ حافظ آبادی طرح تساں نہیں سنی؟ کیڑا مولوی جڑا تساں نہیں سنیا، کیڑی طرح جڑی تسی نہیں سنی؟ پر میں کیڑا شعر ہے جڑا تساں نہیں سنیا، کیڑا مولوی جڑا تساں نہیں سنیا؟ لیکن میں تانوں پوچھنا کنے جمعے زندگی چ سنے جے، کنے درس زندگی سنے جے، کنے جلسے سنے جے جلسے سن کے، تقریراں سن کے، حدیثاں سن کے جے میری بیوی بے نماز ہے تے دسو مینوں کی فائدہ انہاں حدیثاں دا؟ جے میری دھی نماز نہیں پڑھدی تے مینوں کی فائدہ انہاں جلسیاں دا؟ جے میرا پتر بے نماز ہے تے کی فائدہ مینوں انہاں حدیثاں دا؟ او جے میرا یار حرام کھاندا ہے تے مینوں حلال تے نہیں لا سکدا حدیثاں سنا کے تے کی فائدہ میرے اہل حدیث اہل سنت ہوندا؟ نبی کوئی نہیں ہن دنیا تے ہونا، کتاب کوئی نہیں آسمان تو ہونی، دین نواں کوئی نہیں دنیا تے ہونا۔ ساڈے تے جڑا دین آیا دین مکمل ہے تے رب دا قرآن بھی مکمل ہے، نبی پاک دی نبوت بھی مکمل ہے۔ جدو اللہ دا دین مکمل ہے، نبی پاک دی نبوت مکمل ہے، دین مکمل ہے، شریعت مکمل ہے، نواں نبی نہیں ہونا تے اینا حدیثاں نو یاد کر کے میں تسی لوگاں نو نہیں سنانیاں تے اور سکھاں نے آ کے یہ کام کرنا ہے۔ اور جب میری بیوی بے نماز ہے میں انہوں نمازی نہ بناواں تے کی گل میں سکھو نواں مسلمان ہویا؟ جے میرا محلے دار نماز نہیں پڑھدا، میرا رشتہ دار نبی پاک دی حدیث تے عمل نہیں کردا، اسی کی سمجھنے ہاں اے کولو تے ٹر جانے ہاں، چولاں دی پلیٹ دی خاطر اپنا ایمان برباد کر دینا ہے، ستویں تے ٹر جانا ہے، دسویں تے ٹر جانا ہے، اپنا ایمان برباد کر دینا ہے چولاں دی پلیٹ پیچھے۔ کی برادری دا نک رکھنے واسطے فوتگی دے موقع تے چنگے بھلے سیانے بندے کولو کران لگ پیندے نے جی میں میری برادری دا مسئلہ ہے، حدیث صحیح مسلم دی میں سنونا تہاڈا ایمان تازہ ہو جائے گا۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا جیڑا بندہ برادری نو پالدا ہے، برادری دا بت پوجدا ہے، اے برادری نو راضی کرنے واسطے مہندی دی رسم کردا ہے، منڈے دے ویاہ تے مہندی دی رسم کردا ہے، کادے لئی؟ برادری نو پالن واسطے۔ فوتگی دے موقع تے کولو کراندا ہے، 10ویں تیجے 7ویں سال 40ویں کراندا ہے، کادے لئی؟ برادری نو راضی کرنے واسطے۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنی برادری نو راضی کرنے واسطے حدیث رسول چھڑ دیندا ہے، حدیث رسول تو منہ موڑ لیندا ہے، ایک وقت ہوندا ہے نہ او رب جوگا رہندا، نہ رب دے رسول جوگا رہندا، نہ رشتہ داراں جوگا رہندا ہے۔ تے آپ علیہ السلام نے فرمایا جیڑا بندہ برادری ایک پاسے رکھدا ہے، رشتہ داری ایک پاسے رکھدا ہے، قوم قبیلہ پنڈ پورا علاقہ ایک پاسے رکھدا ہے، کہندا نہ گاٹا لے سکدا ہے، میں نبی دی حدیث نہیں چھڈنا، نہیں میں کولو کرانے، نہیں میں تسویں کرانے، منڈے دے ویاہ تے نہیں میں ڈھول نچانے، نہیں میں گزرے نچانے، نہیں میں منڈے دی مہندی کرنی۔ کیوں؟ مینوں نبی پاک علیہ السلام نے ڈھول تو کولو تو دسویں تو منع کیتا ہے۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ پورا پنڈ ایک پاسے چھڈ کے، پوری برادری ایک پاسے چھڈ کے، سب لوگ ایک پاسے چھڈ کے نبی دی حدیث نو عمل کردا ہے اور نبی دی حدیث نو اپنے سینے دی تے گلے دی مالا بناندا ہے، نبی دی حدیث تے عمل کردا ہے، نبی پاک نے فرمایا ایک وقت ایسا ہوندا ہے رب بھی تے راضی ہو جاندا ہے، رب دا رسول بھی راضی ہو جاندا ہے تے رشتہ دار بھی راضی ہو جاندے نے۔ نبی دی حدیث اج میں تسی نہیں عمل کرنا تے کنہ نے آگے عمل کرنا ہے۔ نبی دیاں حدیثاں نو حلق دے اندر اتارو، پیغمبر دیاں حدیثاں نو من پسند ڈش نہ بناؤ کہ جیڑی حدیث میری برادری نو خوش کر دی ہے انہوں میں اپنے سینے نہ لا کے رکھے ہے، تے جیڑا کڑوا واز ہے مولوی صاحب اے جے واز سانو نہ سناؤ۔ کوڑی حدیث اپنے اندر اتارو، اپنے مزاج بدلو، اور جیڑا درس سن کے میرے اندر تبدیلی پیدا نہ ہو کادا درس ہے؟ جیڑا جمعہ پڑھ کے میرے اندر تبدیلی پیدا نہ ہوئے، 10 نبی دیاں کنیاں حدیثاں نے کہ جیڑا نماز نہیں پڑھدا او دا رب نہ کوئی تعلق نہیں، رب دے رسول نہ کوئی تعلق نہیں۔ جاؤ میں برملا ججا گلانج اعلان کرنا، میں بریلویت نو پڑھیا جے، بریلویاں دیاں کتاباں پڑھیاں نے، جو بندیت نو پڑھیا، جو بندیاں دیاں کتاباں پڑھیاں نے، میں فقہ جعفری نو پڑھیا، شیعت دیاں کتاباں دا مطالعہ کیتا ہے، بریلویت نو پڑھیا، جو بندیت نو پڑھیا، اہل حدیثاں دیاں کتاباں پڑھیاں نے، میں شیعہ دیاں کتاباں پڑھیاں نے، نہ بریلویاں نے، نہ دیوبندیاں نے، نہ شیعہ نے، نہ اہل حدیثاں نے، کسے مسلک نے بھی
بے نماز بندے نو اپنے مسلک واسطے قبول نہیں کیتا، انہوں نے یہی آخیا بے نماز نہ رب دا کچھ لگتا ہے نہ رب دے رسول دا کچھ لگتا ہے۔ جاؤ امام ابو حنیفہ دی زندگی پڑھو، امام ابو حنیفہ فرماندے جڑا بے نماز نو مسلمانوں دے قبرستان جی دفن نہ کرو، ایڈا گندا بندہ ہے جنہیں رب دے حکم دا انکار کیتا ہے، رب دے رسول دے حکم دا انکار کیتا ہے۔ انہوں ولم یدفن فی قبور المسلمین دے الفاظ دے۔ اور میرے بھائیو اگر حرام میرے تو جو کوئی حرام کھاندا ہے تے توبہ کر لو، کوئی سود دی کمائی کھاندا ہے تے زندگی کوئی پتہ نہیں صبح دن چڑھنا کہ نہیں، توبہ کر لو۔ کسی نے بینک تو انشورنس کرائی ہے تے نبی دی حدیث ہے حرام ہے، توبہ کر لو، رب کو معافی مانگ لو، رب بڑا معاف کرنے والا جے، رب غافر جے، غفار جے، غفور جے۔ اگر میرے کو نماز دے معاملے ٹھل مس ہو جاندی ہے، تواڈے کولوں ہو جاندی ہے، دعا کرو اللہ جڑیاں ہو گئیاں نے اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے، اللہ جڑیاں ہو گئیاں نے اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے، جڑیاں کو کمیاں گتائیاں ہو گئی اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے۔ احباب گرامی قدر جڑا میں پیغام دینا چاہنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ میری حدیث نو سنتا ہے، سن کے یاد کردا ہے، یاد کر کے بیوی نو حدیث تے لا دیندا ہے، بہن نو اس حدیث تے لا دیندا ہے، بیٹی نو لگا دیندا ہے، بہناں نو لگا دیندا ہے، یاراں نو لا دیندا ہے، محلے داراں نو حدیث تے لا دیندا ہے۔ نبی پاک فرماندے نے اللہ میں تے نبی دعا کرنا ایسے میرے امتی تے کل قیامت نو او دے چہرے نو عذاب دے کولوں بچا کے ترو تازہ رکھی تے او دے تے قیامت نو اپنی رحمت فرما دئی۔ اثر دی جماعت گھڑی ہون تو پہلے 4 رکعتاں پڑھو، تھانوں نبی دی دعا ملے گی۔ رات نو کدی کدی میاں بیوی مصلے تے آؤ، تھانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعا ملے گی۔ نبی دی حدیث سنو، انہوں یاد کرو، لوگوں تک پہنچا دیو، تھانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعا ملے گی۔ آؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعاواں لینیاں جے، پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیثاں تے عمل کرو۔ کس پیغمبر دی حدیث دی میں دعوت دینا ہے، کس پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان دی دعوت دینا ہے۔ اللہ اکبر کبیرہ ہے، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ سارے نہیں بول دے، غصہ کر گئے ہو، کہو سبحان اللہ۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ خود آکھے آ خدا جبریل تو جا، خود آکھے آ خدا جبریل تو جا، سونے نو فلکاں تے لیا فلک سجدا ہی نہیں۔ ما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی چوتھی گل میں بیان کرا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے اللہ، نبی پاک انج کر کے بیٹھے نے، توجہ کرو ذرا، نبی پاک علیہ السلام انج کر کے صحابہ دے سامنے بیٹھے نے، انج نبی پاک دے صحابہ بیٹھے ہیں، نبی پاک نے نا انج کر کے نا اپنی زبان نو باہر کڈیا، چاچا جی زبان نو باہر کڈ کے نبی پاک نے زبان اپنی پھڑ لئی تے نبی پاک نے نال پتہ کیا کیا؟ آپ علیہ السلام نے فرمایا اتا خوف علیکم، ایک باری، پھر فرمایا اتا خوف علیکم، 2 باری، پھر فرمایا اتا خوف علیکم، پھر 3 باری فرمایا رحم اللہ رجلا، رحم اللہ رجلا، رحم اللہ رجلا قال خیرا۔ نبی پاک علیہ السلام نے صحابہ جب نبی پاک بیٹھے نے تے آپ نے اپنی زبان نو پھڑ لیا تے نبی پاک نے فرمایا میرے صحابہ بھاویں تسی تہجد گزار ہو، بھاویں تسی بڑے بڑے نمازی ہو، بھاویں تسی قرآن پڑھن والے ہو، بھاویں ذکر کرن والے ہو، بھاویں نمازاں پڑھن والے ہو، پر میرا دل کردا ہے میں ڈرنا وا کتے ایسا نہ زبانہ دے استعمال دی وجہ تو تواڈے تے کتے اللہ دا عذاب نہ آ جائے۔ اللہ نے زبان مینوں دتی ہے، تانوں دتی ہے، تے کی مطلب ہے دا کہ جنوں مرضی جو مرضی کہہ کے رکھ دئیے، جہدے تے مرضی تہمتاں لا دئیے، جنوں مرضی ہے زبان نہ گالاں کڈ دئیے، اس زبان تے جدا مرضی ایمان تول کے رکھ دئیے، جنوں مرضی کہہ دئیے میرے ویڑے نہ بڑی، تیرا میرا جین مرن مکا، جدی مرضی زبان تو غیبت کر دی ہے، جدی مرضی زبان تو عزت تے حملے کر دی ہے، جدی اپنی زبان تو جدی مرضی عزت تار تار کر دی ہے۔ او میرے بزرگوں، او میرے نوجوانوں،
میں خدا دا واسطہ تم دے کے کہنا جے نمازی ہیں تے میں تینوں مبارکباد دینا، روزے دار ہیں رمضان آ رہا ہے، اللہ ساڈے نصیباں اندر فرمائے، ہولی ہولی کہو کدھر رکھنے نہ پی جان، اللہ ساڈے نصیباں اندر فرمائے، جڑے پچھلے رمضان زندہ سن اج نہیں ہے کہ اللہ انہاں دیاں قبراں نور نال منور کرے۔ او میرے بزرگوں، او میرے نوجوانوں، میریو بیٹیو، میریو بہنوں، جے تسی نمازی ہو تو تانوں مبارک جے، روزے دار ہو تانوں مبارک جے، حاجی ہو تانوں مبارک جے، نیکوکار ہو تانوں مبارک جے۔ یاد رکھ لیا جے جیڑا بندہ زبان دا گندا ہے نا، زبان دا گندا ہے، جدی زبان اپنی نہیں، اللہ پاک اودیاں نمازاں قبول نہیں جے کردا۔ تو زبان تو تم تا لڑنا ہے، مولویوں نو گلاں کرنا ہے، کاریاں نو گلاں کرنا ہے، چودھریاں نو گلاں کرنا ہے، تیرے کو گڈی کوٹھی پیسہ ہے، تو کی سمجھنا ہے میں جنوں مرضی جو مرضی کہہ کے رکھ دیاں، مینوں کوئی پوچھنے والا نہیں۔ ہاں او جے کسے غریب نو ستا پے گا، اے زبان دے نہ کسے غریب دے تہمت لا دے گا تے مت سمجھو کلا ہی۔ نبی پاک نے فرمایا جڑا غریب بندہ دے سجے بنے اللہ دی مدد ہے، جے انہیں کتے ہاتھ چو کے بد دعا کر دی تیرے پلے ککھ نہیں ہو رہنا۔ مزور ہون لگیا دیر نہیں لگدی، لت ٹٹن لگیا دیر نہیں لگدی، نبینا ہون لگیا دیر نہیں لگدی، نقصان ہون لگیا دیر نہیں لگدی۔ کسے ماڑے انہاں ستا پئی، کسے غریب انہاں ستا پئی، کسے دا چگا نہ لٹ پئی، دے جانا تینوں نبی دی دعا لبے، اور تیرے بھاگ جاگ پین، تیرے نصیب جاگ پین، تیرے مقدر جاگ پین۔ ایو نصیباں والا جے، بھاگاں والا جے، مقدراں والا جے، او دے نصیب جاگ پے جدے واسطے دعا کیتی ہے تے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ سونی زبان والا ہے پہلے تولدا ہے تے پھر بولدا ہے، کیونکہ ہتھاں دے لگے زخم مٹ جاندے نے پر زباناں دے لگے زخم مٹ دے۔ سارے بولو زباناں دے لگے زخم مٹ دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا رحم اللہ رجلا قال خیرا، اللہ میں تیرا نبی دعا کرنا جیڑا بندہ زبان چوں سونا بولدا ہے، اخلاق والا ہے، نرمی والا ہے، اللہ میں تیرے نبی دعا کرنا ایڈی سونی زبان والے بندے تے آسمان تو اپنی رحمتاں نازل کر دے۔ سونی زبان، جے نماز پڑھ کے تیری زبان دے معاملے ٹھیک نہیں ہوئے تو کہدا نمازی ہے؟ اور میری دھیے بہنیں تو پردہ کرنی ہے، نمازاں پڑھنی ہے، دس جے تیری زبان ہی کرختے ایڈی گندی زبان ہے، گالاں کٹ دیئے، تہمتاں لاندی ہے، تے دس تیرا پردہ تے تیرے نبی پاک علیہ السلام دے دین تو پتہ لگتا ہے جڑا بندہ نمازی ہے نا، نمازی نیکوکار جڑا بندہ ہے او دی نیکی دا پتہ لگتا ہے او دی زبان تو۔ جڈی سونی زبان والا ہے اللہ اونا نبی پاک دی دعائے رحمت دا بندے نو حقدار بنا دیندے نے۔ سب تو پہلا عمل ہے جے اثر دی جماعت کڑی ہون تو پہلے 4 رکعتاں پڑھو، تانوں نبی پاک علیہ السلام دی دعا لبے گی۔ پھر رات نو کدی کدی آپ بھی مصلی تے آیا کرو، تانوں نبی پاک دی دعا لبے گی۔ بیوی بھی آ جائے، خامد بھی آ جائے، تانوں نبی دی دعا لبے گی۔ تیسرے نمبر تے حدیث نو یاد کرو، سنو یاد کرو، لوگاں تک پہنچا دیو، تانوں نبی پاک دی دعا لبے گی۔ چوتھے نمبر تے اپنی زبان دے معاملے چیک کرو، تانوں نبی پاک دی دعا لبے گی۔ آخری گل کر نبی پاک نے فرمایا اللہم ارحم المحلقین، اللہم ارحم المحلقین، اللہ میں تیرے نبی دعا کرنا جیڑا بندہ بیت اللہ جا کے احرام دیاں 2 چٹیاں چادراں پا کے اللہ بیت اللہ دے چکر لا کے اللہ بیت اللہ دے 7 چکر لان تو بعد جیڑا بندہ میں صفا مروہ دی سائی کر کے جیڑا بندہ عمرہ کر کے ٹنڈ کروا دیندا ہے، اللہ میں تیرے نبی دعا کرنا ہے سے ٹنڈ کران والے بندے تے آسمان تو اپنیاں رحمتاں نازل کر دے۔ اللہ سانو احرام پا کے ٹنڈ کرا کے نبی دی دعا دا حقدار بنن دی توفیق عطا فرمائے۔ اے آمین کہہ لو، اللہ توفیق عطا فرمائے۔ انہیں تھے نبی پاک دی دعا دا مطلب پتہ کی ہے؟ توجہ میرے حال کرو، بندے نے احرام پایا، انہیں ٹنڈ کراتی، گنجا ہو گیا، سر دے وال نہیں رہے۔ ترجمہ میں حدیث دا کرنا، نبی پاک دے حدیث دا من آئے وے اللہ جی میں اے دے سر تے وال نہیں رہے انجی اللہ میں رحمت کر کے دعا کرنا، رحمت کر کے جی میں اے دا سر والا تو صاف ہو گیا انجی اے دا نامہ عمال گناہ تو صاف کر دے۔ پھر اللہ کو دعا کر لئیے، کدا کدا دل کردا بیت اللہ جان دے تو دے ہر شے کھل گئی ہے، ہاتھ چکو پھر دعا کریے تے گل مکائیے۔ ایک دعا کر دیئے تڑپ کے آمین کہو گے،
کوئی ایسا کرم کما مولا پڑھا ایک تے لکھ بڑا مولا ایک نماز پڑھیے تے لکھ نماز دا ثواب ہے کتھے پرچی والی گل تے نہیں ہے کتھے بیت اللہ تے پھر آمین کہو کوئی ایسا کرم کما